سجدہ جائز ہوندا تے آقا دی قبر پوری روئے زمین تے سب تو اعلی قبر ہے. اللہ اکبر. اگر مدد منگنی قبر تے جائز ہوندی تے رب کعبہ دی قسم ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہے دنیا تو جا تو بعد حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ اللہ اکبر نبی دی قبر تے کھلو کے اپنے اختلافات خلافت دے حل کروا سکتے سن. حضرت عمر جڑے نے اپنے مسئلے حل کروا سکتے سن. اللہ اکبر. پر کیے نبی دے دنیا تو جان تو بعد حضرت پوری سیاسی تھا چھان لو کسے نبی دے صحابی نے جا کے نبی دی قبر تے جا کے التجا نہیں کیتی. اگر کوئی معاملہ بنے تے نبی دے صحابہ نے آپس اندر مشورہ کیتا ہے. حتیٰ کہ ایک بات بڑی مشہور ہے اللہ اکبر کے بارش ہونی بند ہو جاندی ہے تے ساتھی آمدے نے آقا آئے دنیا تے ایسا آئے بارش نہیں سی ہوندی. آقا دعا کر دیندے سر اللہ دی رحمت نازل ہو جاندی سی. آئے ساتھی پریشان ہو گئے صحابہ پریشان ہو گئے لگے حضور تے دنیا تو چلے گئے. اللہ اکبر. آج کون دعا کرے گا؟ آئے صحابہ نے یہ نہیں آکھیا اور سارے جناب جمکٹا بنا کے سارے گروہ بنا کے اج حضور دی قبر تے جانے تے جا کے حضور سامنے ترلا کر لینے اللہ دے نبی جی تسی تے اللہ دے قریب چلے گئے ہو لہذا ساڈے حق اندر دعا کر دیو کہ اللہ بارش نو نازل کر دے. پر رب کعبہ دی قسم ہے حضرت ابراہیم علیہ السلام دا جڑا عقیدہ ہے اوہی میرے آقا دا عقیدہ ہے. جڑا میرے آقا دا عقیدہ ہے اوہی نبی دے صحابہ دا عقیدہ ہے. اے نبی دے سارے صحابہ حضرت عباس رضی اللہ تعالی عنہ دے سامنے چلے گئے کہنے لگے تسی نبی دے چچا جے تسی نبی دے زیادہ قریب جے. اللہ اکبر. اج تواڈے کول اس واسطے آیا اے تواڈا نبی نال پیار بڑا سی تسی نبی دے رشتے دار بھی ہو. اللہ اکبر. تسی نبی دے چچا ہو اللہ دے سامنے التجا کر دیو. آئے مفسرین لکھ دینے حضرت عباس نے دعا کی تھی رضی اللہ تعالیٰ عنہ. اللہ اکبر. نبی دی قبر موجود ہون دے باوجود حضرت عباس کو نبی دے صحابہ دعا کرم دینے پہ حضرت پھر میں کیوں نہ کھا آئے نبی دے صحابہ نبی دی قبر قریب ہوئے آئے نبی دے صحابہ نبی دی قبر تجا کے مدد نہیں منگ دے پہ. میں اس بات نو دہرانا چاہنا آج دنیا تے کوئی بندہ پریشان ہوندہ ہے آمدہ فلانے دی قبر تے چلا جا تیری مشکل حل ہو جائے گی. تینو اولاد نہیں مل دی تینو اولاد مل جائے گی. رب ذوالجلال دی قسم حضرات کری قرآن پڑھے ہوئے پنیے سپارے دی اندر اللہ تے اس بات دا آئے واضح ذکر کرتے جا رہے نے. اللہ آمدے نے بیٹیاں دیواں تے میں رب دے دیواں اولادہ دیواں تے میں رب دے دیواں بیٹیاں تے بھیڑے رلوی بارش دے دیاں تے میں رب دے دیاں وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا. جنوں میں کچھ نہ عطا کراں میں رب نہ عطا کراں. او ساری مشکل گشائی کندے ہاتھ اندر ہے. اللہ اکبر. اس واسطے آخری بات میری اس بات نو نوٹ رکھے آجے ہائے جڑا نبی آیا رب دی توحید نو بیان کرن واسطے آیا اور رب دی توحید واسطے آئے انہاں مارا بھی کھا دیاں نے. اللہ اکبر. ادھر حضرت ابراہیم علیہ السلام فرما رہے نے اے اپنے جناب وڈے رب کو لو پوچھ لو اور کہنے لگے کیویں ہو سکدا ہے اے بول دے نہیں آئے انہاں ظالماں اس وقت کافرانے اس وقت منکرانے حضرت ابراہیم علیہ السلام دے سامنے اپنے سر چکا لے. حضرت پتہ ہی لگتا ہے جتے حق آمدا ہے اوتھے باطل چک جاندا ہے جتے حق آ جاندا ہے اللہ اکبر اوتھے باطل دا ستیہ ناس ہو جاندا ہے. میں پھر کیوں نہ کہا حق بات یہ ہوئی ہے. اللہ اکبر. سارے دربار چھڑ کے ساریاں قبرہ چھڑ کے ساریاں درگاہ چھڑ کے جا قبر تے جا کے او دے واسطے دعا کرنا تیرا حق بند ہے. ولی دی قبر تے دعا کرنا تیرا میرا حق بند ہے. اگر ولی زندہ ہے اون دے کو دعا کروانا تیرا حق ہے. اے سنت ہے
پر میں بات کہہ دینا چاہنا جڑا قبر اندر چلا گیا ہے وہ ایک قسم دا بت ہے، نہ بولدا ہے، نہ تیرے کلام سندا ہے، نہ تیری کلام دا جواب دیندا ہے، جس طرح انہاں ظالماں تے کافراں دا کیتا سی۔ پر افسوس نال بات نو کہنا چاہنا حضرات آج دے مسلمان دا بھی آیا کیدہ نظر ہم دے پیا او پیارو حتمی بات ہے وے اللہ اکبر۔ اللہ نے سورہ فرقان دے اندر اس بات دا ذکر کر دیتا ہے، اللہ فرماندے نے میں تے تھوڑا ہو ربا حی اللہ یموت کہ منو رب نو ہائے موت نہیں آئے گی۔ حضرات جنو موت آ جائے او رب کیویں ہو سکتا ہے؟ پھر اس بات نو منو کہن دیو اللہ اکبر۔ حضرات جدو قبرہ نہیں سن، جدو اے ولی پیدا نہیں سن ہوئے اودو رب کون سی؟ جدو اے مجاور نہیں سن اودو مشکل گشا کون سی؟ جدو اے قبرہ تے مزارہ نہیں سن اودو لوکان دے دکھ کون دور کردا سی؟ میں پھر کیوں نہ کہا حضرت ابراہیم علیہ السلام دے ہائے دکھ دور کرنے والا عرشہ والا رب ہے، حضرت یونس علیہ السلام نو ہائے مچھی دے پیٹ چو رہا کرنے والا عرشہ والا رب ہے، حضرت اسماعیل علیہ السلام نو چھری تھلا اللہ زندہ بچان والا عرشہ والا رب ہے، ہے اللہ اکبر۔ گو وچو حضرت یوسف علیہ السلام نو بچان والا ہے، تختہ تے بٹھان والا عرشہ والا رب ہے۔ اور جڑیاں پاکستان تے انڈیا دے اندر جتنیاں قبرہ جن نظر آ رہی ہیں اللہ دی قسم اے قبرہ ہے کونی اے جمعی کونی سن، اے جمعی ہاں جی جڑے آج قبرہ لے مشکل گشا بڑے پھر دن اے ادو پیدا ہوئے ہی نہیں سن، اے تے لوگاں نے اپنی روٹیاں سیدھیاں کر واسطے اے معاملے دکانداریاں بنائیاں سن۔ اسانو تے چاہیے سی قبر کو ڈر جان دے، پر قبرہ نو اساں دکانداریاں بنا لیا، قبر نو اساں دکانداری بنایا ہے۔ جے قبر والا مشکل گشا تے گلے نو تالا کیوں لاندے ہو؟ ہیں جی جے سب کچھ ہوئی دھیندا تے کشکولا کا دی پھڑیاں جے۔ حضرات عقیدہ توحید بہت ضروری ہے قربانی کرن تو پہلا، وگرنہ جنی مرضی اللہ دے سامنے کیڑی مرضی قربانی دے دیو، اگر عقیدہ توحید خالص نہیں عمل قبول ہو سکتا نہیں ہو سکتا۔ حدیث جڑے ہائے ولیاں دے گستاخ نے اے تے ولیاں دا حیا نہیں کرتے، اے ولیاں دی عزت نہیں کرتے۔ حضرات سی آنیا اونا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا آئے میرے آقا اسلام دا تقریبا آئے میں آقا دی وفات تو 5 دن پہلا میرے آقا اسلام نے بعد رشاد فرما دیتی ہے۔ آقا فرماندے نے اللہ اکبر آئے یہود و نصارہ تے اللہ لعنت کر دے، آئے اونا اپنے انبیاء دیاں قبرانو آئے سجدہ گاہ بنا دیتا۔ آقا فرماندے نے اللہ میری قبر نو سجدہ گاہ نہ بنانا۔